اس فٹبال کا بہت بڑا نام موسن والی بال نے بہت بڑا گناہ تھا سارے فٹبال نام تو انہاں دو برانی یاد ایک دو بات پیش کرسا سڑیا انہاں برا سارے نے یاد سی کہ انہاں نے یاد پیش کریا راجا نیف صدر رئیس افضل جان اور چودھری جمیل صاحب بڑا بڈھیا اور چودھری تنویر صاحب اور فخر پٹوار تارک تاری صاحب بالکل سنہ دی نظر تے چودھری چاک صاحب فل دیام نال دلگا عالم کے یو کے برمنگھم جے اور چودھری شہزاد صاحب کنڈور نال دلگ حاجی ارشد صاحب کنڈور نال دلگ یو کے برمنگھم اور فخر سیاق سارے بھائی چودھری امجد صاحب انہاں پرانی چادر مطابق بھائی محسن نے یاد ایک دو وقت پیش کرتا ہوں جی ہاں جی اور چودھری جیسر گزر تو